وساکھ وگ پئے ڈھول وے، ہن ہاڑی پک گئی۔ تک تک تیری راہ نوں میں مرزیا تھک گئی۔ قصہ مرزا صاحباں، از قلم میاں سراج قادری۔ مرزے دے فراق وچ صاحباں دے 12 ماہ۔ چڑھیا چیتر مرزیا، جگیں وج گئے ڈھوں۔ پالے ودیا ہو گئے، رتیں گئیاں بھوں۔ تائے بھٹ بھٹیاریاں بھجن لگ پئے جوں۔ سٹ برہوں چخا سراج نوں، ٹر گیوں راوی نوں۔ وساکھ وگ پئے ڈھول وے، ہن ہاڑی پک گئی۔ تک تک تیری راہ نوں میں مرزیا تھک گئی۔ سن سن مہنے تیرے پیار دے، آ جندڑی نک گئی۔ آ مل سراج وچھوڑیوں، میں ڈاڈھی اک گئی۔ جیٹھ جدوکا تپیا، میری تائی جان لواں۔ اندر باہر مواتڑے، میں کیہڑی گٹ سواں۔ تیری راوی ساندل بار نوں، من کر کے منہ بواں۔ آ مل سراج یتیم نوں، مت موئی ہوئی جی پواں۔ ہاڑ ہجر دیاں لانبواں، میرا ساڑیا دیس چناں۔ ول پرتیں دوجی نیں دیا، تیرا درشن ٹھنڈڑی چھاں۔ جتھے پھولاں دکھڑے آپنے، مینوں کوئی نہیں دسدی تھاں۔ جند جاندی نکل سراج دی، سکھ پاندی خبرے تاں۔ ساون سنگتاں باہندیاں، جیوں سنگتاں دی ریت۔ گل پھل آہمو سامنے، گاؤن سوہلے گیت۔ تیرے باجھ وراگن صاحباں، گئے زمانے بیت۔ اللہ چاڑھے توڑ سراج دی، لئی نیت نماز پریت۔ بھدر دے کے بھار فراق دے مرزیا، ٹر پردیس گیوں۔ مینوں ہجر چناں وچ روڑھ کے، کتے راوی بیٹھ ریوں۔ میں تردی آواں بولیاں، تارو تردے جیوں۔ لجونتا بانہہ سراج دی پھڑ، چھوڑی جانا ایں کیوں؟ اسے آ کے ویکھدوں میں، جیوں درداں مار لئی۔ پار دراڑیا وسدیا، توں چنگی سار لئی۔ مینوں مہنے دین سہیلیاں، میں سن من ہار لئی۔ بودیاں نال سراج نے مل موت ادھار لئی۔ کتیں کرماں کنڈی دتیاں، جد کنڈیں دے گئے یار۔ سمجھ گناہیں چھوڑ گئے، ٹر گئے ندیوں پار۔ کیہڑا دوست بیگانیاں، جد آپنے پھرن بزار۔ ناہی کجھ سراج نوں ایس ظلم دی سار۔ مگھر منگدی رہنی آں میں دن تے رات دعا۔ کدی قسمت نال پچاوندا مینوں دانہ باد خدا۔ میرے گل وچ کھلیاں میڈھیاں، میں کردی پھراں گدا۔ میں جوگن یار سراج دی، گھر گھر دیاں صدا۔ پوہ پہاڑاں جیڈیاں، راتاں ٹھنڈیاں ٹھار۔ میں رو رو بہہ بہہ کٹیاں، تائیاں ہوکے مار۔ مانن سیجاں ٹھنڈیاں، کول جنہاں دے یار۔ دکھی جان سراج دی، جیویں کباب انگیار۔ اگوں ماہ مہینہ آیا، رتیں ہوئیاں ہور۔ سٹ گیوں مرزا جان کے، میں جیوندی نوں گور۔ نزع برابر ہو گئی، جان میری کمزور۔ ماہی دے دیس سراج دی، کھچ تقدیرے ڈور۔ پھگن پھر سہاگناں، لدیاں پھلاں نال۔ میں پھراں دہائیاں دیوندی، حال اوئے مرزیا حال۔ میرے چامل چا چروکنے، ہو گئے خواب خیال۔ اندر ہجر سراج دا، سڑدیاں لنگھیا سال۔ چٹالے وچ صاحباں دا رشتہ ہونا۔ وچ چٹالے چدھڑاں چودھری بابل خان، کرماں بختاں والڑا، عزت دولت شان۔ دیس اپنے وچ منیا، ساؤاں وچ نشان۔ اندر تپے چدھڑاں، کوئی نہ اس دا ہان۔ طاہر بیٹا اس دا، صورت مند جوان۔ سیال برادری جوڑ کے، اس تے گل مکان۔ ٹکا کمی گھل کے، دس کے پتہ نشان۔ کرماں لٹی صاحباں، اس دے نال منگان۔ جوڑ سیالاں جوڑیا، گھر ور اجلا جان۔ اگوں غیب سراج پھر، جانے رب رحمان۔ صاحباں دا حال تے ماں دیاں متیں۔ رشتہ پکا کر کے 14ویں کیتا وار۔ جوڑ صلاحیں ہو گئے، دوویں گھر تیار۔ سن صاحباں دے دل نوں انج پیا دھسکار۔ ہائے میں اجڑی آکھ کے جھڑ پئی منہ دے بھار۔ تک تک شگن ویاہ دے روندی زارو زار، اڈیاں بکھاں نیندراں، اڈ گیا چین قرار۔ میلے ویس ویراگناں، لٹاں جوگناں ہار، نخرے ناز شباب دے بھل گئے یکبار۔ مرجھا گئے تتولڑے، کرما گئے رخسار، بجھ گئی لالی رخ دی، پیلا رنگ وسار۔ گاون گاؤن خوشی دے رل کڑیاں مٹیار، پر صاحباں موت وکھالڑی، بجھ گیا دل ہنجار۔ چپ چپاتی وتدی نگھی بکل مار، اس دے مارو روگ دی کے کسے نوں سار۔ لان دھیان سہیلیاں ہس ہس جپھے مار، پر اس دا چت نہ پاس سی، پھر کیہی بت دی سار۔ مینوں کجھ نہ کہو سہیلیو، میرے نہیں حواس قرار، میں وتنی آں گم چروکنی وچ تصور یار۔ میریاں نظراں لگیاں ہوئیاں دور سمندروں پار، خبرے کیہڑے ویلے آؤنا اے میرا نیلی دا سوار۔ مینوں چامل راوی دیس دے، کعبہ دانا باد دی بار، میرے بھاگ ستے تاں جاگسن جدوں بیلے چڑھیا یار۔ جد صاحباں دی ماں ویکھیا اوہدا دن دن حال خوار، اوہدے نیڑے وار ویاہ دا، ایہدے نڈھی پئی بیمار۔ اوہ جانے مرض وجوگ دی، صاحباں دا روگ آزار، سد نویکلے دھی نوں کہندی نال پیار۔ نی توں کیہڑی پیڑ نپیڑی ایں، میں ماں صدقے بلہار۔ تینوں کیہڑے جھورے کھا گئے، اڈ گیا رنگ ہنجار۔ میں تیرا ور سہیڑیا طاہر راج کمار، توں رانی چدھڑاں دیس دی، اوہ چدھڑاں دا سردار۔ توں کس نواڑے پئی ایں، کون کھرل بھکھیار، بوہے بوہے وتدا چائی پیٹ تگار۔ بکھ ولیا دانا باد نوں چھڈ کے کل سنسار، پھردے ڈنگ ٹپاؤندے کھا کھا موٹھ جوار۔ ونج ویکھیں طاہر خان دے جنساں بھرے انبار، چبارے بیٹھکاں ماڑیاں چادر چھت پسار۔ جھگا واسا ڈیکدا بکھ ننگ مارو مار، جیوں جن اچلن موسمی جاون سماں گزار۔ توں جس اڑتن کھڑی ایں ایہہ لٹکن سولی سار، کوئی پتن بھال سراج توں جے چڑھنا ای پار۔ صاحباں دا جواب۔ گھٹ نہ بیجیں امڑیے، کیتیاں جاویں پال۔ گھت ساڑ چخا وچ دھی نوں، بال مواتے بال۔ کیوں رکھنی ایں لالچ ماڑیاں، ونج پھوک انہاں نوں جال۔ مینوں کعبہ کلی یار دی، اوہدا دیس بہشت مثال۔ توں کے جانے ہتھیاریے درد منداں دے حال، عاشق وسدے نیں وچ کلیاں جیوں گودڑیاں لال۔ دنیا داراں منگیا دولت تے زر مال، عاشقاں درد وہاجیا ہور دیدار جمال۔ جیہڑے جل گئے جلوے یار تے پہلے جھلکے نال، وت انہاں دی نظر وچ ایہہ بنگلے خواب خیال۔ میں ڈٹھی صورت خان دی، شک وسواس نکال، میرے لوں لوں چھائیاں مستیاں، ہن ٹٹن کیف محال۔ توں جس دیاں گاویں پوڑیاں فجری تے ترکال، کون کمینہ لالچی چدھڑ چٹ چنڈال۔ توں رنگ محل کیوں دسنی ایں، مینوں دو جہان وکھال، میں اپنے مرزے خان دا اک نہ دیواں وال۔ میتھوں مکدی سن لے جندیے، پلے بنھ سنبھال، میں کدی نہ چھڈساں خان نوں لاون زور سیال۔ میں صدقہ مرزے خان دا جاساں کھونیاں گال، توں سنے سیالاں چدھڑاں رکھیں داج سنبھال۔ چڑھ جاساں خان دی بیل تے بنھ لیسی پٹکا ڈال، حامی دو جہان سراج دا شاہ میرا انور لجپال۔ صاحباں دی ماں دے اندیشے۔ ماں صاحباں دی سمجھیا ایہہ نہیں جھلدی زور، کت گن متیں میریاں ہو گئی ہورو ہور۔ مندا چتا ایس دا مندے اس دے طور، ایہو جہیاں کڑمیاں ہتھیں کھٹن گور۔ پر کے کرے گی دیوساں بنھ کے ڈولی ٹور، سمجھ جاسی جد اوسی ہتھ بیگانیاں ڈور۔ چپ کر گئی ماں جان کے جگ سنے نہیں شور، پر فکر سراج نہ بھلیا اندر وڑ گیا چور۔